بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں کہ آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ ماشاءاللہ، اللہ دا شکر ہے، تقریباً 3-4 دناں توں بعد تہاڈا بھائی نہا تے ریڈی ہو گیا ہے۔ تے ماحول شول مکھا وا خوبصورت نظر آندا پیا، تہانوں وی وکھا دینے آں۔ تے ماشاءاللہ پھلاں شلاں نوں چیک کرو، چاروں طرف بڑا ہی پیارا تے بڑا خوبصورت ماحول ہویا کھڑا۔ ادھر ساڈی کنک کھڑی، کنک دا وی ماحول شول چیک کرو۔ تے باقی ادھر ماشاءاللہ کیڈے کیڈے پیارے خوبصورت پھل کھڑے نیں۔ تے باقی ہن اللہ دا شکر ہے، دھپاں شپاں نکلنے شروع ہو گئیاں نیں۔ تے باقی پٹھیاں دے حالات شالات چیک کر لو، کیڈے کیڈے ہن سوہنے خوبصورت پٹھے ہوئے کھڑے نیں، ویکھو نا۔ تے بڑے بڑے خوبصورت تے بڑے ہائی لیول they ہن چلدے پئے نیں، کیونکہ اگے پیندا رہیا کورا۔ جدوں دا ہن کورا بند ہویا، دھپ ویلے ساجھرے تقریباً 7، 6:30 جماعت ہوندی تے 7، 7:30 وجے، 7:30 وجے نکل آندے، مطلب دھپ بڑی ہائی لیول دی نکلدی ہے۔ تے ہن مزہ شزہ آسی انشاءاللہ۔ تے روزانہ نہاتا شاتا کرساں کہ انجوائے کرساں۔ تے اج ٹائم ہوندا پیا تقریباً، ٹائم ہوندا پیا جی 3 دا۔ تے ہن چلنے، چل تے گھرے چاہ شاہ پینے آں۔ تہانوں پتہ ہے پنجابی تے مڑ بس چاہ دے شوقین ہن زیادہ، چاہ شاہ چل تے پینے آں۔ تے ہڈیاں شڈیاں کھل جاسن، مضبوطی ہو جاسی تھوڑی جی۔ تے سورج دا ہن بس ہن تھوڑے بدل آ گئے تے تاں دھپ نہیں آندی پئی۔ اگے ماشاءاللہ بڑی خوبصورت دھپ شپ نکلی کھڑی ہے۔ تے بس ایہو تہانوں خوبصورتی وکھائیے تے نماز پڑھی تے ہن چلو ولاگ شروع کر لئیے۔ اگر چینل تے نویں نے، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بڑھنے آں اج دے ولاگ دی طرف۔ یار میں تہاڈے نال اک مشورہ کرنا، جیہڑا میرا ایہہ فون ہے نا سپارکو، ایہہ کیمرہ بلر کردا ہے۔ جیہڑے وی بھائیاں کول سپارکو ہے، مطلب انہاں دا وی کیمرہ بلر کردا ہے یا میں بس ویڈیو شوٹ کرنا، میرا ہی کیمرہ بلر کردا ہے؟ تے کمنٹ باکس وچ یار لازمی دسیا، مہربانی ہوسی تہاڈی۔ جیویں ہی اج چنگی دھپ نکلی ہے نا، تہاڈے بھائی نے صبح صبح نال 2 کلو دیسی گھی خالص لے تے رکھ لیا ہے۔ تے ولے آپاں بناساں انشاءاللہ پنیاں، پنیاں وی تہانوں بنا تے وکھاساں سارا ولاگ۔ تے جی بھیا صبح صبح the time ہے تے ولے نال پیسے تے 6000 روپیہ لے جانے، چٹی پئی کھڑی ہے۔ تے لیندے پئے دیسی گھی، سردی بڑی ہے اس وجہ توں، سردی نے بڑی ساڈی کٹاں کڈھیاں نیں۔ ہن کھانے جی دیسی گھی۔ تے ولے ولے نال ماشاءاللہ بڑا پیارا ماحول بنا کھڑا ہے۔ گھی لے لیا، پیسے دے دتے نیں۔ اوہو، پوپٹ ہو گیا ولے نال۔ اک ہتھ نال کیمرہ ہے تے کی بنسی اج ساڈا۔ ماشاءاللہ جی گھی لے لیا، اینوں گرم کر تے دوسری بالٹی چ پانے آں، باقی مڑ بھانڈے دا وزن ہو جاسی برتن دا۔ تے چلنے آں جلدی نال گرم شرم کر تے، تے مڑ تہانوں۔ جی اج گھرے ہوندے پئین جی چاول تیار تے بریانی بندی پئی ہے، نال گوبھی، مٹر تے ایہہ سارا مال مکس کردے پئے۔ بنسن اپنیاں پنیاں۔ لیول ہے اپنا۔ تے گھی شی ماشاءاللہ اللہ دا شکر ہے، الحمدللہ آپاں 2 کلو گھیو لے لیا ہے۔ تے اج دی جیہڑی ساڈی شام دی ڈش ہے، چاول ہن۔ چلو تہانوں سیڈ اک نیوز دے دئیے، سیڈ نیوز۔ سیڈ نیوز کی ہے؟ وکھاواں چا؟ 4، 3، 2، 1۔ اپنے کول ہو گیا بھوں ختم۔ بھوں اپنے کول ہے کونی دا۔ اج ٹوکے وی لاہ دتے، ٹوکے وی اگ وچ تپدے پئین، اوہ مطلب گرم ہوندے پئین۔ تے انہاں نوں ولے ٹھپانے آ، ولے تسی شروع کردے پئے پرالی۔ مال نوں پرالی پایا کرساں۔ بھوں اس واری کیوں ختم ہویا؟ اگے ساڈے کول بھوں بلکہ اسی اگے دے دیندے آئے، آدے تایا نوں دے دیندے آئے، چاچے نوں دے دیندے آئے۔ اس واری ساڈے کول کیوں ختم ہویا ہے؟ ختم اس وجہ توں ہویا ہے کہ جیہڑے پٹھے آئے نا، پٹھے ہوئے کونی، پٹھے ہن ای تھوڑے بعد توں نکل آندے پئین۔ پٹھے تہانوں پتہ ہے وچوں ہوئے کونی آئے۔ تے بھوں زیادہ پیندا، پٹھے تھوڑے پیندے، تو اس وجہ توں بھوں جلدی ختم ہو گیا، نہیں تے ساڈے کول ختم ہون والا نہیں آ۔ اس واسطے توں بھئی تہانوں ایہہ وی سیڈ نیوز دے دیواں۔ تے ولے تاں آپاں کردے پئے جی پرالی شروع، تہانوں مڑ وکھاساں پرالی کیویں کترنے، کیویں نہیں ساڈی کتریندی، کنی ضرورت ہے۔ تن مئیاں نیں، بس اللہ خیر کرسی، مڑ آدے کم شم ای بس ہونے نیں۔ زیادہ تر مڑ زیادہ ولاگ تے کم تھوڑا جیہا فوکس، تھوڑا جیہا کم، باقی جیہڑا زیادہ ٹائم میں دیندا ہوناں، زیادہ ولاگاں دیندا ہوناں۔ جتھے وی ٹائم لبھے شوٹنگ کر لینا، you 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 shooting, باقی رات نوں ایڈیٹنگ، تے بس اینا ہی ہے۔ اگر تہاڈا لائک سبسکرائب کرن واسطے انگوٹھا پیڑ ہوندا تے اوندا کی ہے؟ اوندا خرچہ میں بھر دیساں۔ اگر تہاڈا انگوٹھا لائک سبسکرائب کرن واسطے پیڑ ہوندا ہے، انگل دی گل کرنا ہے، انگل پیڑ ہوندی تاں آپاں اوندا خرچہ میں بھر دیساں، کوئی ٹینشن۔ تہاڈا ویرا علی بیٹھا ہے، جیندا سر، تہاڈے سر تے بیٹھا، ٹینشن نہیں لینی۔ ہاں جی، کی حال نیں؟ بابا رہندے نیں۔ ٹائم ہوندا پیا جی ڈگر دا، ڈگر دی نماز پڑھ لئی ہے۔ تے چوچا صاحب نے ہتھ ہلے بکریاں شکریاں چھڈی کھڑے نیں، تسی ویہندے پئے نیں، بکریاں شکریاں چراندے پئے نیں، بکریاں دے چرواہے صاحب۔ تے دوسرا کھانا پینا وی کھا لیا، چاول شاول۔ مہمان آ گئے، اس وجہ توں ویڈیو نہیں بنائی۔ تے نہ ہی مہماناں دے کول مڑ تہانوں پتہ مناسب ہے ویڈیو۔ تے بکریاں شکریاں چراندے پئے ماشاءاللہ۔ تے سورج وی بس چھپن والا ہی ہے، چھپا کھڑا ہے بلکہ لکی جاندا ہے۔ تے سانوں ہن صبح ہی نگے آ سی تھوڑا بہتا۔ تے دوسرا بھئی اللہ دا لکھ تے ہزار وار شکر ہے، موسم ہن صاف ہو گیا۔ اگے کورا ہا، اینی دھند پیندی، بے تحاشا دھند پیندی ہے۔ اللہ پاک نے دھند توں جان چھڑا دتی۔ تے جیہڑا کورا ہے لیکن اوہ رات نوں پیندا، تھوڑا شوڑا پیندا ہے۔ تے پٹھیاں نوں وی پانی شانی لگ گیا۔ پٹھے ہن ویکھو کنے خوبصورت صورت ماحول ہن نظر آندا پیا ہے، کنا پیارا تے کنا سوہنا ویو نظر آندا پیا۔ ویکھ لو، ایدوں سامنے سورج چھپدا پیا تے ایدوں ماشاءاللہ کنے خوبصورت صورت پھل۔ تے دوسرا ولے اپنی بننیاں نیں پنیاں۔ تے لیانا میدہ لیانا ہے، سوجی لیانی پیسی، 2 کلو میدہ لیانا پیسی، 2 کلو سوجی لیانی پیسی، تے کشمش لیانی پیسی۔ اس وجہ توں گھیو شیو تاں اج آپاں اس ویڈیو چ لے لیا، تے ولے پراپر پنیاں بنسن۔ تے ولے دساں کہ واسطے پنیاں بنواندے پئے، کہ واسطے نہیں۔ تے پہلے تھوڑا جیہا بھائی نوں دس دئیے، بھائی اس ٹائم مدرسے گئے ہوئے جس ٹائم اسی گھی شی اکٹھا کیتا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا؟ تہانوں پتہ ہے کونی؟ کیا تھا جی؟ آپاں ولے بناندے پئے پنیاں۔ اے، کیا بات۔ اج میں گھی شی لے لیا، دیسی گھی دے بناندے پئے۔ دساور دی نہیں، دیسی گھی دیاں۔ دیسی گھیو تے جان ساڈی۔ ہاں، اس توں بعد سوجی، میدہ شیدہ رلا تے ولے کچا پکا۔ بس اسے تیار کرو مال۔ کچا پکا مال بنا تے تیرے ولے منہ چ ٹھوک دیساں۔ حاضر، کھاون نوں حاضر ہے۔ کھاون نوں حاضر ہے۔ تے جی اج ساڈا بس ایہہ ہا چھوٹا جیہا ولاگ۔ تے اگر تہانوں ولاگ اچھا نہیں لگ رہیا تاں ڈس لائک کر دتا کرو، کجھ نہ کجھ سانوں وی پتہ لگسی کہ بھئی سانوں چاہون والے ہیگے ہن۔ سانوں ہلے نہیں پتہ لگدا پیا، 20-21 بندے ویہندے نیں لیکن نہ لائک کردے نیں، نہ ہی سبسکرائب کردے نیں۔ نہیں کردے نیں، نہ کرو بھئی، اسی آپدی محنت جاری رکھنی ہے، کوئی ٹینشن نہیں۔ اللہ پاک تہانوں کامیابیاں دیوے، اللہ پاک تہانوں ترقیاں دیوے۔ تے بس تہانوں بس خوبصورت لاسٹ شاٹ ویکھو تے مڑ چلنے گھرے تے مڑ جا تے میں دکان توں سامان شمان لینا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت ماحول ویکھو۔ ایہہ جیہے ماحول تہانوں کتھے نگے آنے نیں؟ ماحول ویکھو ماشاءاللہ، اتنی خوبصورتی، آئے ہائے۔ بکریاں ادھر ویکھو۔ ہاں جی، بکریاں تھوڑیاں رہ گئیاں، بکریاں زیادہ سیل کر دتی، چوری ویچ شیچ دتیاں۔ بس پیارا ماحول ویکھو، آئے ہائے، ایدوں زیادہ مزے دا شاٹ ہے ماشاءاللہ۔ تے امید کرینی ہے کہ تہانوں چھوٹا جیہا ولاگ آسی پسند، پسند آوے تاں ویڈیو نوں لائک کر دیوے، نہ آوے تاں ڈس لائک کر دیو۔ اگر چینل تے نویں نیں، چینل نوں کر دیو سبسکرائب۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔